حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ دا اے جناب بچہ بیمار ہو جاندا ہے۔ اللہ اللہ اے آپ گھر وچوں باہر نکلے نے تے رات دا ٹائم ہوندا ہے تے اپنے گھر وچ پہنچ جاندے نے۔ اے بیوی گھر اندر موجود ہے، اونے ویکھیا میرے بچے دی تے کیفیت دی بڑی خراب ہے، حتیٰ کہ ویلا موت دا جام اللہ اللہ حضرت ابو طلحہ دا بیٹا فوت ہو گیا، اے صحابی بھی گھر آ جاندا ہے۔ اللہ اللہ تے ام سلیم اپنے بچے نو اللہ اکبر اینج کر کے ایک گھر دے کونے اندر لگا دیتا ہے۔ اللہ اللہ اے خامد گھر اندر آیا نا، اے بیوی نو پوچھدا ہے سنا میرے بیٹے دا کی حال ہے؟ تے بیوی اللہ اکبر شکر گزارے نا کہن لگی ہے میرے سر دے تاج، میرا بیٹا تے پہلے نالو بڑا آرام اندر ہے۔ اللہ اللہ اے بیوی نے سوچیا میرا خامد جیڑا ہے اے دن پر مزدوریاں کر کے تھکے ہے، اے رات آئے اگر میں دساں گی اے تکلیف اندر اضافہ ہو جائے گا، میں رات دساں گی میرے خامد دی رات دکھ اندر گزر جائے گی۔ اللہ اللہ تے بیوی سلیم جیڑی ہے رات اپنے خامد دی خدمت کر دی ہے، حتیٰ کہ رات اللہ اکبر میاں بیوی دے ازواجی حقوق بھی انہاں ادا کر لینے۔ ویکھ لے عورت دا صبر کنے، اس عورت دا صبر کنے، گھر اندر ایک کونے چے بچہ مریا پھر تے آئے بیوی صبر کر دی جا رہی ہے کس واسطے میرے خاوند نو کوئی دکھ نہ پہنچ جائے، رات کسے طرح گزر جائے۔ اللہ اللہ آئے صبح دا ویلا ہوندا ہے، اللہ اکبر آئے نبی دا صحابی مسجد اندر آن لگا نا نماز پڑھنے واسطے تے اپنے آئے خاوند نو گول بٹھا لیا، آمدیاں نے میرے سر دے تاج مینوں اے دے دسونا جیڑی امانت کسے کولو ہوئے تے جدوں کوئی امانت منگے نا اونوں دینی چاہیے کہ نہیں دینی چاہیے۔ اللہ اکبر حضرت ابو طلحہ فرماندے نے کیوں نہ اونوں دی امانت اسی ٹائم واپس کر دینی چاہیے۔ تے بیوی سلیم آمدی ہے اے اللہ دیا بندیا جیڑا بیٹا رب نے سانو عطا کیتا سی نا اے اولاد بھی تے اللہ دی امانت ہے، رب نے اپنے گول بھلا لیا ہے۔ اللہ اکبر بیٹا فوت ہو گیا ہے، اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پروانہ میرے آقا دی خدمت اندر پہنچ جاندا ہے، آقا دے پیچھے نماز ادا کر کے آئے آقا نو ساری رات دی داستان آئے ساری آقا نو سنا دیتی ہے۔ سونیا نبیا انج کر کے میری بیوی نے کام کر لیا ہے تے آقا فرماندے نے اللہ اللہ اللہم بارک لہم، آقا اسلام نے فرمایا اے رات جیڑا تساں کم کر لیا نا اللہ اے دی اندر برکتاں عطا فرما دے۔ سبحان اللہ سبحان اللہ۔ پھر ویکھ لو اللہ نے پھر دوبارہ بیٹا عطا فرما دیتا، اللہ نے صبر دا نتیجہ بھی عطا فرما دیتا۔ اے پتہ اے لگدا پیا جیڑا بندہ صبر کر دے نا اللہ ازمائشاں دور کر دیندا ہے۔